دوستو میں خان شاکر تے تساں دے پے 01 ولاگ خان شاکر چینل ہے ساڈا۔ اسا فرسٹ ٹائم یہ چینل بنایا تے بہت زیادہ لوکاں دی لائک تے ویو آنے پین۔ انشاءاللہ می علی تے جڑے سنگی ہیں انہاں دے بہت مشکور ہاں بھی ویڈیو کو لائک کرنن تے شیئر مرنن، اور باقی جتنے بھی سنگی ہیں چینل دا نام ہے خان شاکر 01 تے تساں دوستاں دی خدمت وچ عرض ہے کہ لالا گل تے ٹھیک نہیں تے محنتاں لگ جین تے اساں اتے با کے ویڈیو بنانے روچر تے میاں علی دے جتنے جوان ہیں سارے سنگی ہیں چینل کو زیادہ تو زیادہ لائک کرو تے تو شیئر تھوڑی نظر اچ کرنا پیا کہ وفادار ہاں میں وفادار راساں، وفاواں دی نگری دا میں سردار راساں، محبت کرن جے گناہ شاکر، گناہ گار ہاں میں گناہ گار راساں۔